لاہور چیمبر آف کامرس دے آڈیٹوریم وچ صحافی تنظیماں ولوں بھارت دے جارحانہ طرز عمل تے پاکستانی میڈیا دے کردار بارے گل بات کرن لئی اک سیمینار دا پربند کیتا گیا، جیہدے وچ صحافت دے وڈے وڈے ناواں سمیت پنجاب دے وزیر اطلاعات و ثقافت تے گورنر پنجاب نے وی رلت کیتی۔ ایس موقع تے مقررین دا آکھنا سی کہ بھارت ولوں میڈیا وار دا بھرواں جواب دینا وقت دی اہم ضرورت ہے۔ تو ہماری لڑائی اگر ہمیں جیتنا ہے تو ہمیں طے کر لینا چاہیے کہ ہم نے اپنے دشمن کا مقابلہ ہر فیلڈ میں کرنا ہے، ہر سطح پہ کرنا ہے اور ہر صورت میں فتح حاصل کرنی ہے۔ نہ خنجر اٹھے گا، نہ تلوار ان سے، یہ بازو میرے آزمائے ہوئے ہیں۔ سیمینار نال خطاب کردیاں ہویاں صحافیاں نے پاکستانی مسلح افواج تے حکومت نوں ہر قسم دے تعاون دا یقین دوایا تے پاکستانی قوم ولوں اپنی مسلح افواج اتے بھرپور اعتماد نوں وی مثالی آکھیا۔ میں آج حکومت پاکستان کو اور اپنی پاک فوج کو، افواج پاکستان کو یہ یقین دلاتا ہوں کہ میڈیا، پوری قوم آپ کے ساتھ ہے۔ کبھی کوئی بات نہیں، انشاءاللہ تعالیٰ بھارت کو منہ توڑ جواب دیں گے اور انشاءاللہ تعالیٰ یہ وقت کبھی نہیں آیا، اگر آیا تو ہم سب اکٹھے ہیں۔ سب پاکستان کی فوج بن جاؤ اور سب میڈیا سب سے اول پوزیشن پر آ کر انڈیا کو جواب دے، قلم کے ذریعے، زبان کے ذریعے، اور اگر لڑنا پڑے تو اپنے ہاتھ کے ذریعے۔ قومی سلامتی کے ایشو پر ہم حکمرانوں کے بھی ساتھ ہیں اور پاک فوج کے بھی ساتھ ہیں۔ وزیر اطلاعات و ثقافت پنجاب فیاض الحسن چوہان ہوراں دا ایس موقع تے آکھنا سی کہ مودی حکومت نوں ذہن چ رکھنا چاہیدا ہے کہ ایس ویلے پاکستان وچ حکومت فوج دے خلاف بیان دین والیاں دی نہیں، بلکہ فوج دے موڈھے نال موڈھا لا کے چلن والیاں دی ہے۔ ایس واسطے مودی کسے بھلیکھے وچ نہ روے، اٹ دا جواب پتھر نال دتا جائے گا۔ خدا نہ خواستہ ایسا وقت آیا تو وزیر اعظم پاکستان عمران خان صاحب کی قیادت میں اور پاک فوج کی کندھے سے کندھا ملا کے 22 کروڑ پاکستانی انشاءاللہ اس پاکستان کی خاطر اپنا تن من دھن لگائیں گے۔ گورنر پنجاب چوہدری سرور ہوراں نے ایس موقع تے اپنے کشمیری بھراواں دی مکمل سیاسی سپورٹ دے عزم دا وی اظہار کیتا۔ اور جب ہماری حکومت آئی تو پرائم منسٹر نے یہ بھی بات کہی کہ اگر انڈیا امن کے لیے ایک قدم بڑھائے گا تو ہم دو قدم بڑھائیں گے۔ اور اس کے بعد کرتارپور کوریڈور کو کھولا ایک گڈ will gesture پیدا کرنے کے لیے کہ ہم انڈیا کے ساتھ اپنے تعلقات جو ہیں بگاڑنا نہیں چاہتے، لیکن کشمیریوں کے ایشو پہ کسی صورت میں بھی کمپرومائز نہیں ہو سکتا۔ ایس سیمینار وچ صحافیاں نے پاکستانی میڈیا توں ہندوستانی اداکاراں دے بائیکاٹ تے ہندوستانی میڈیا وار دا بھرواں تے مدلل جواب دین دی وی منگ کیتی۔ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔